اللہ نے سورۃ البقرہ کے اندر جڑا مسئلہ بیان کیتا دوستوں کو سناون لگا اللہ فرمانے واتقوا یوم لا تجزی نفس عن نفس شیئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون سورۃ البقرہ پہلا پارہ آیت کریمہ نمبر 48 کھلی ہوئی ہے اللہ فرماتے ڈرو ڈرو قیامت اس میدان تو جس میدان کے اندر کسی کی ضمانت نہیں جانی ضمانت جانا ایک اللہ فرمانے والا یقبل منها شفاعۃ ولا یؤخذ منها عدل رشوت بھی نہیں چلتی قیامت کے میدان کے اندر تے سفارش بھی کہتی نہیں چلنی قیامت کے میدان کے اندر ولا هم ينصرون طاقت بھی قیامت کے میدان کے اندر کسی دی نہیں چلنی اسا معمولی سمجھ لیا اے میرے سامنے آخری پارہ سورۃ البقرہ کھلی ہوئی ہے اتھا اللہ کریم نے کیڑا مسئلہ بیان کیتا سورۃ البقرہ اللہ فرمانے یوم یفر المرء من اخیہ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ آیت کریمہ نمبر 32 سورۃ آیت کریمہ نمبر 36 سورۃ البقرہ آخری پارہ اللہ فرمانے یوم یفر المرء من اخیہ قیامت میدان کے اندر بندہ اپنے بھائیاں دے کول گیا بھائیاں نے منہ پر چکی دے وامہ بندہ اپنی والدہ دے کول گیا گرمیاں دے اندر بھی والدہ اپنے بچے دا خیال رکھے دی سردیاں دے اندر بچہ پیشاب جگہ رہے والدہ آپ سیدھی جگہ تے سہن دی ہوندی اپنے بچے کو سکی جگہ تے سوان جڑے دی ہوندی لیکن قیامت دے میدان وچ اللہ فرمانے وامہ ماں پرے منہ کر کے کھلو رہی ہے بابی ابے دے گیا ابے بھی منہ پر چکی نامے وصاحبتہ وبنی بندہ اپنی بیوی دے کول گیا بیوی بھی منہ پر چکی ہے وبنی اپنے بیٹیاں دے کول قیامت دے میدان دے اندر گیا بیٹے آکھن گے ابا تیرا ساڈا کوئی تعلق نہیں جس دن خدا کے روبرو دن قیامت کا بپا ہوگا نہ باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ اپنے شوہر کی یہ دن ایسا ہوگا کہ بھائی بھائی سے جدا ہوگا محبت نال اور حوالہ بھی کہنا دوست محبت نال تسلی کراؤ قیامت دا میدان اوکھا یا سوکھا نہ بولو نا قیامت دا میدان اوکھا یا سوکھا سی بول سو تمہیں کا تقریر کرنی قیامت دا میدان اوکھا یا سوکھا بہو اوکھا اے میرے سامنے سورۃ النبا اللہ فرمانے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا اے سورۃ نبا میرے سامنے آخری بار اللہ فرمانے قیامت کے میدان کے اندر حضرت جبریل بھی تے باقی سارے فرشتے بھی لینا بنا کے کھلوتے ہو سن کینو زبان ہلاون دی بھی اجازت نہیں ہونی بمکھا اور حوالہ
اے میرے سامنے انتری پارا سورت نا سورت المعارج کھلی ہوئی ہے. اللہ فرمانے یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ. قیامت دے میدان وچ بندے نے ساری قیامت دے میدان دا چکر لاؤن تو بعد اللہ فرماتا بندہ اللہ کریم نے دربار دے اندر رد کرنا پیا. یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ. اللہ کریم مینوں جہنم دی بھا تو بچا لے, میرے بیٹے نوں جہنم دا بالن چ بنا. اولاد واسطے حرام مال اکٹھا کیتا دنیا وچ, اولاد واسطے چنگے کم کیتے, اولاد واسطے برے کم کیتے, اولاد دا نام روشن کیتا. تے قیامت دے میدان دے اندر کہدا پیا اللہ میری اولاد نوں جہنم دا بالن چ بنا, میں کلے دی جان چھوڑ دے. وصاحبتہ, اللہ میری بیوی نوں جہنم دا بالن چ بنا, میں کلے دی جان چھوڑ دے. وبنی واخی, اللہ میرے بھائیوں نوں جہنم دے میدان دے اندر, قیامت دے میدان دے اندر, جہنم دے اندر چھڈ, میں کلے دی جان چھوڑ دے. بھائی ایک بیوی دو تے بیٹے ترے, تے اوپر اللہ کریم پر میں نے بندہ خدا پیا وفصیلتی ہلتی تووی. اللہ کریم میری برادری نو, میرے قومے قبیلے نو جہنم دے بھا دے اندر چا سٹ, میں کلے دی جان چھوڑ دے. اجا سب برادریاں چاہے ودیاں نا بادشاہ تو سو پتر دی شادی کی ہے, تے پتر نو دلہا بڑھا دے وقت تو سو پتر دے ہاتھ دے اندر سونے دی انگوٹھی پائیے. تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے مرداں دے تے ریشم دا کپڑا بھی حرام ہے, میری امت دے مرداں دے سونا بھی حرام ہے. تساں کیوں پائی؟ آخر کے کرو بھائی جان, برادری دے کر کھلو دی آئی, چھوڑ دی نانی دے کر کھلو دی, برادری دے بندے ڈاڈیوں کھلو دے نا, چھوڑ کوئی نت نت برنی ماں ہے, اسا تا پاونی سونے دی انگوٹھی. لیکن دنیا دے اندر بندہ برادری کا ساتھ دینا, تے قیامت دے میدان دے اندر بندہ پیادا وفصیلتی ہلتی تووی. اللہ میری برادری نو جہنم دی بھا دے اندر چا سٹ. تے ابو بندہ خدا کرو دا من فی الارض جمیعا ثم ینجی. اللہ دنیا دے اندر جتنیاں بھی چیزاں ہیں نا, ساری چیزاں نو قیامت دے میدان دے اندر, قیامت دے اندر چا سٹ, میں کلے دی جان چھوڑ دے. اللہ دی طرف اعلان آنا کلا, ہرگز نہیں, جڑے گناہ تو کر کے آیا ہے تو سزا بھی آپ بھگتنی ہے. تے دوستاں تو جڑی گل سنن میں آئی, آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آساد الناس بشفاعتی یوم القیامت. میں آمنہ بلال صلی اللہ علیہ وسلم نے قیامت میدان دے اندر اس بندے دی شفاعت کرنی, جس بندے دی شفاعت کرنی. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قال لا زبانی دبانی کلمہ نے پڑھا, کلمہ اس طریقے نال پڑھا حصہ, زبان نال کلمہ پڑھا حصہ, دل نال کلمے دی تصدیق بھی کی دی حصہ. کتابہ نے اندر لکھو جاؤ, ایک بندے نے رکھو جائی توتا, تے توتے نو بندے جب بگوایا کڑوں کی اتے پہ گئے,
تے آخدا پیا کڑو کی اُتے بیٹھ کے دانا نہیں چگنا جس ویلے ہلی تے آئی گاٹے وچ پت بھی پڑدا پیا کہ مطلب توتے نے الفاظ یاد تک کیتے ہیں نا لیکن سمجھے نہیں ہے نا لا الہ الا اللہ محبت نال دوست ایک باری آکھو محبت نال سمی آکھو شرم محسوس کرنے پہ خیر تے ایک باری محبت نال آکھو لا الہ الا اللہ آپ صلی اللہ علیہ وسلم نے 40 سال کی عمر آپ صلی اللہ علیہ وسلم نے صفا دی پہاڑی تے بن کے چادر ہلائی سارے مکیاں نے دوڑ دیا میں جڑا نہیں آ سکا اپنا مہندا جا بھیجا اس کہ بنجو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے بلایا ضرور کوئی خاص گل ہونی ہے سارے آ گئے سارے سامنے جمع تھی گیا صلی اللہ علیہ وسلم فرمانے لگے اے میرے سامنے سورت یونس کھلی ہوئی ہے تے آیت کریمہ نمبر 16 اللہ نے جناب صلی اللہ علیہ وسلم فرمانے لگے فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون سورت یونس یارواں پارہ تے آیت نمبر 16 اے مکے والوں میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے 40 قیمتی سال گزاری کھلونا تواڈے وچ 40 کیڑے سال قیمتی سال میرا تے میری جماعت جمعیت اشاعت توحید و سنت عقیدہ میرے اکابرین دا عقیدہ اللہ دا پیغمبر نبوت ملن تو پہلے بھی قیمتی ہونا اللہ دے پیغمبر دا بچپن بھی قیمتی ہونا لڑکپن بھی قیمتی ہونا جوانی بھی قیمتی ہونی ہے اللہ دی قسم اللہ دے پیغمبر نبوت ملن تو پہلے بھی قیمتی ہونا تے نبوت ملن تو بعد بھی قیمتی ہونا آپ نے فرمایا اے مکے والوں میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے 40 قیمتی سال تواڈے اندر گزاری کھلونا محبت نال 40 کیڑے سال میں تو عادت ہے میں تو بلاونا 40 کیڑے سال 40 قیمتی سال گزاری کھلونا حل وجدتمونی صادقا او کاذبا ایک میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کو دسو تو میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نو سچا بھی پایا جب کوئی نہیں سارے آخر گے اللہ نے محبوب صلی اللہ علیہ وسلم جربنا لکا میرا راما رائنا اللہ فی قصدہ ایک بار نہیں کئی بار گھڑا تو نوزما کے لکھا تجربہ کی گئے اساں سچ تو علاوہ کچھ بھی نہیں پایا آپ نے فرمایا پہاڑی نظر آتی پئی میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا پہاڑی دے پیچھے لشکر آندا پیا توڑے تے حملہ کرن والا من لے سو آخر لگے لشکر آندا پیا یا نہیں آندا پیا سانوں تے نہیں پتا تساں کو دساں بدلا ساں ساڑیاں اکھاں والا دھو سکدیاں توڑی زبان غلط نہیں ہو سکتی آپ نے فرمایا اتنا اعتماد ہے کون میں ڈیوتے تمہیں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمینا پیا پڑھ لو سارے لا الہ الا اللہ تفلحون زبان نال پڑھو تے دل نال تصدیق کر لو دنیا آخرت اندر کامیابیاں نال مالا مال تھی میں سو تے جڑے سامنے کھلو دیان آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کی برادری آپ نے چچا کھڑا کے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جنا ہتھا نال چادر ہلائی گئی اللہ اعوذ باللہ دے ہاتھ سلامت نرمن آپ صلی اللہ علیہ وسلم نے دعوت دیتی ہے سارے برادریاں نے مخالف تھی گئے کیونکہ انہوں نے بتائی اگر
اگر لا الہ الا اللہ پڑھ لیا تو سانو 360 فٹ چھوڑنے کو سنا انہاں دے پلے کچھ بھی نہیں رہا عربی دان ہن عربی تو جانتے ہن اس وجہ تو لا الہ الا اللہ نہیں پڑھا تے کبتر مرحوم نے کیا کھا مطلب لا الہ الا اللہ دا مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک نال زبان اقرار کی تئی پر دل دی نہیں تصدیق دور والا نو روز پکارے پیرانے پیر شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالیٰ علیہ دور سلطان بہو رحمت اللہ تعالیٰ علیہ دور بہاور حق زکریا رحمت اللہ تعالیٰ علیہ دور والا نو روز پکارے تئی چھوڑ جڑا نزدیکے کون نزدیک ہے محبت نال کون نزدیک ہے اے میرے سامنے 26واں بارہ تے سورت سورت القاف کھلی ہوئی ہے 26 بارہ اللہ تیرے سمجھاون دے اللہ سو قربان ونیا تے سورت القاف 26واں بارہ اللہ فرمانے والا قد خلقنا الانسان ونعلم ما توسوس به نفسه ونحن اقرب الیہ من حبل الورید آیت نمبر 16 اللہ فرمانے نا میں نو اللہ ہومن دی قسم ہے اللہ نے انسان کو پیدا کینا تے پیدا کرن تو بعد ونعلم ما توسوس به نفسه میں اللہ کریم بندے دے دل دے خیال بھی جاندا ہاں جڑا خیال بندے دے دل دے اندر نہیں آیا میں اللہ اس کو بھی جاندا ہاں جڑا آ کے چلا گیا میں اللہ اس کو بھی جاندا ہاں ونحن اقرب الیہ من حبل الورید تے کیوں نہ جانا میں اللہ تا بندے دی شان رب تو زیادہ نزدیک ہاں تے جڑا اللہ بندے دی شان رب تو زیادہ نزدیک ہوے اوتے خون تے ڈوبو لڑیاں مثالاں نہیں دتیاں وینیاں اوتے سیڑھی تے چھتاں دی مثالاں نہیں دتیاں وینیاں کمتر مرحوم نے آکھا دور بلانو روز پکارے دتائی چھوڑ جڑا نزدیکے اللہ دی قسمیں لوگوں نے معمولی مسئلہ سمجھ لیا اے میرے سامنے سورت الاعراف کھلی ہوئی ہے اللہ تیرے سمجھاون دے اللہ سو قربان ونیا میرے سامنے 8واں بارہ سورت الاعراف اللہ فرمانے حقا اذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أين ما كنتم تدعون من دون الله بندے دے موت دا ٹائم آ گیا خیال کرے سارے دے آنا بندے دی روح پیروں دے وچوں نکلی لتاں چوں نکلی پٹاں چوں بندے دی روح نکل آئی پیٹ دے سینے دے وچوں بندے دی روح نکل آئی بندے دی روح نرگڑ تے آ گئی ہے وارث کرو دیویں نال ایک میرا پیالہ سورہ یاسین پڑھو اونچی اونچی دوسرا پیالہ کلمہ طیبہ پڑھو پھرا ساڈا دنیا تو رخصت ہوندا پیا چھیکڑے کنارے کو پانی لگا پیا میاں دی دے اندر ایک شاعر گزرا ہوتا فوت ہو گیا اس بڑے پیارے شعر آکھیا کہ آدھا میاں دی دا شاعر ادا الف اللہ بیلی سجنا ٹرے بہنے الف اللہ بیلی سجنا ٹرے بہنے سونے مکھ تے پڑھ دے ختمیاں راج راج میں کھوم سجنا دا راج راج میں کھوم سجنا دا ایو بیلا نول سیابت میاں غلام فقیرہ موئے بلدے نہیں پمیروں ون اکھیاں رت میاں
رات سدے خون دے آنسو رونا اللہ فرماتے ہیں جس ویلے ساڈے بھیجے ہوئے فرشتے بندے دے کول آویں بندے دی روح اندر کڈ دے حسری تے آئی کھلوتی ہے بندے دی روح اس ویلے فرشتے کے آکھے نے نا حتی اذا جاءتهم رسلنا يتوفونهم روح قبض کرے نے بین تے روح قبض کرے نے اللہ فرمائندا ساڈے بھیجے فرشتے آکھدے بین بندے نو قالوا اینما کنتم تدعون من دون اللہ اللہ دا باقی بندہ جنہاں نو دنیا دے اندر حاجت روا دے مشکل سو مشاق سمجھ کے پگرے نامے تیرے اوکھے وقت آنے ہانا اللہ دے بھلیاں آوازہ مرے نامے تیرے دے اوکھا وقت آندائی بزرگاں نو آوازہ مرے نامے اللہ دے نال برلا کے آوازہ مرے نامے اینما کنتم تدعون من دون اللہ کے دے گہنی انہاں نو بلانا اس تو بڑی کا دینے تے مشکل نہیں آنی جتنی مشکل دینے تے آئی کھلوتی اس تو علاوہ دینے تے مشکل نہیں آنی انہاں کو بلا اللہ فرمانے مدن والا بندہ کیا خرابیا قالوا ذلو بنا آج سارے دے سارے غیب ہو گئے شیخ جلادی رحمت اللہ تعالیٰ علیہ کو آباد مرے ناس وہی غیب تھی گئے نا پیرانے پیر کو آباد مرے نا غیب تھی گئے نا سلطان غالب فید رحمت اللہ تعالیٰ علیہ کو آباد مرے نا غیب تھی گئے نا اللہ پر میں نے منہ کیا خدا پیا وَشَاهِدُوا عَلَىٰ أَنفُسِهِمْ أَنَّهُمْ كَانُوا كَافِرِينَ اے فرشتوں میں تا ساری زندگی کفر تے گزاری میں مطلب لا الہ الا اللہ دا ایک واحد لا شریک مطلب لا الہ الا اللہ ایک واحد لا شریک نال زبان اقرار کی دئی پر دل دی نہیں تصدیق دور ملانو روز پکارے ہیں دتائی چھوڑ جڑا نزدیکے سادو گناہ مٹ ویسن خاکی پر نو مٹنی شرک دلی ہے کتابہ نے در لکھویا ایک بندے نے آگے امام مالک رحمت اللہ تعالیٰ کو سوال کیتا غالباً امام مالک رحمت اللہ علیہ یا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ذہن میں اندر صحیح نہ نہیں آ رہے آکے سوال کیتا کہ آکھن کا حضرت مسئلہ نسو ایک بندے نے اپنے ابے نو قتل جگیدہ ہے تے والے نو قتل کر کے بندے والے دی کھوپڑی ستان تو جو جا جگی دی حص تے کھوپڑی جدا کرن تو بعد کھوپڑی نو صاف کر کے پیالے دی شکل جو بنائی حص پیالے دی شکل بناون تو بعد اس دے اندر شراب پا کے حرم دے وچ ون کے پیتی حص کتنے گناہ ہو گئے والے نو قتل کرنا ہے لاش دی میں امتی کرنی دو تے شراب پاونی ترے کعبے شریف دے وچ ون کے پیتی حص اے درس و امام صاحب اے گناہ بھی معاف ہوئے سس کے نہیں ہے امام صاحب فرماون لگے سوال کرنے والے اے سارے گناہ اللہ چاسی نہ معاف کر چڑے سی لیکن شرک والا گناہ اللہ نے معاف نہیں کرنا گل جڑی سنے گا بیان آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت میدان دے اندر میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے اس بندے دی شفاعت کرنی انہاں بندیاں دی شفاعت کرنی جنہاں بندیاں دل نال دے مان نال زبان نال دے دل نال سوچ سمجھ کے کلمے نو پڑھا ہو سی علمی آئے ہے اصل کلمے نو پڑھا ہے لیکن سمجھا نہیں رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ تعالیٰ نے فرمانے
سمجھ لوے حضرت یونس علیہ السلام دی دعا اے میرے سامنے 17واں پارا سورۃ الانبیاء کھلی ہوئی ہے اللہ فرماتے ہیں وَظَنُّونَ پس منظر حضرت یونس علیہ السلام دی قوم نافرمان ہے حضرت یونس علیہ السلام مسئلہ بیان کرنے رہے قوم نے حضرت یونس علیہ السلام دی حق نہ منی حضرت یونس علیہ السلام فرمانے لگے اللہ میں مسئلہ بیان کرنے رخیر کر جوڑی نہ منن دے رخیر کر جوڑی اللہ نے فرمایا میرے پیغمبر تریٹیاں تو بعد انہاں دے اوتے عذاب آوے سی ایک نہیں فرمایا عذاب آ کے ٹھہرے سی عذاب آونا ہو رے اوتے آ کے چمٹ ونجنا ہو رے حضرت یونس علیہ السلام نے دیکھا ایک ٹیم گزر گیا دوسرا ٹیم گزر گیا تیسرا ٹیم گزرنا پیائی حضرت یونس علیہ السلام فرمانے لگے دن وچ جتھے اللہ دا پیغمبر موجود ہوے اللہ دا عذاب نہیں آندا میں تو نکل وینا اللہ نال مشورہ بھی نہیں کیتا اجازت بھی نہیں منگی حضرت یونس علیہ السلام نکل گئے نا اللہ فرمانے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ذکر بیان کرو مچھلیاں دے پیغمبر دا اذاب مواظبا فظننا جس وقت مچھلیاں دا پیغمبر حضرت یونس علیہ السلام ناراض تھی کہ اپنی قوم والے نال چلا گیا علم نقدر علیہ حضرت یونس علیہ السلام نے اللہ نال مشورہ نہیں کیتا اللہ تو اجازت بھی نہیں منگی یہ گل ذہن رکھی نے اللہ جا کھائی تریٹیاں تو بعد انہاں دے عذاب آوے سی میں چلا جانا انہاں دے عذاب نہیں آنا جب تک میں موجود ہویا سو ایک الگ عنوان ہے لیکن اشارہ کر چھوڑو حضرت یونس علیہ السلام چلتے لیکن پہلے یہ حوالہ دوستوں کو دکھا دینا بھئی جس وقت عذاب آ کے چمٹ بنجے وقت عذاب واپس نہیں بنتا تے جس ویلے عذاب کو تم آوے اثار زہر من کو مالے معافی مغلمن اللہ عذاب واپس ٹال چھوڑے گا جس ویلے عذاب دے اثار زہر تھیے نا میں اپنی کل مکھینا صرف 2-3 منٹ کے اندر استاد محترم تشریف گھنائیں جس ویلے عذاب تم آیا حضرت یونس علیہ السلام نے قوم نے دیکھا اللہ کو آزاریاں کرن لگ گئی ہے اللہ کو معافیاں منگن لگ گئی ہے اللہ کریم نے انہوں نے توبہ قبول چکی دی حضرت یونس علیہ السلام دریا دے کنارے کھلوتے ہوئے وما علینا الا البلاغ المبین آپ کے سامنے دعوت خطاب دیتا ہوں مقرر شریف بیان مفسر قرآن